کیونکہ اگے توں ہم اینا آ، ہن نیڑے لگ گئے۔ اے لو جی، چاچو جان نے آؤندے پہلے شربت دتا، اوہناں آکھیا پہلے تسیں شربت پینا، بعد لاہور ویکھنا۔ او چاچا دا توں فلماں ہی بناندا رہنا۔ اے لو جی، لاہور آئے آں، میں کہیا ٹماٹر لے چلیے، 200 دے 5 کلو ٹماٹر نیں تے ساڈے اوتھے 150 دے کلو ایہہ ڈنگے۔ 150 دے، 200 روپے دھڑی۔ او ایہناں تے تاں 200 روپے دے۔ اے لے، او جان کے آکھی جاندے 150 دے 5 کلو، 200 توں لئے نیں 5 کلو۔ اے لو جی، اے جوان منڈی لٹ کے لے آیا۔ ایہہ کتھوں لے آندا جے سرکار اینا مال؟ اے چاچے دی واقفیت ہی آئے ہوئے نیں۔ اللہ۔ منڈی دا سمر نہیں دیکھے نیں۔ واہ جی، فروٹ ہی فروٹ جنے لے آئے جے۔ ہاں جی بھائی جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر بھائی۔ ایہہ فٹ ہویا جناب، پھجے دے سری پائے نیں، مشہور نیں۔ اسیں ہن آتی کھانے آں، نالے تہانوں دسنے آں کیسے نیں۔ ہاں جی، کی حال ہے بھا جی، ٹھیک ہو؟ ایہہ چھوٹے پائے آ گئے نیں، اک اسیں آرڈر دتا چھوٹے پائیاں دا تے اک آرڈر وڈیاں دا تے نال نہاری ہے۔ ہاں جی، ایہہ چھوٹے پائے آئے جے۔ ہاں جی جناب، چیک کرو۔ مزہ آ گیا، لسی دا تے مزہ آ گیا۔ وڈے پائے وی چیک کرو۔ وڈے پائے دسنے آں کیسے نیں۔ پیس بوٹی ہے۔ پیالے اینے کے کرنے جے چاچا، وے منڈی آؤندا جے۔ او چاچا، پراہنے اسیں آئے آں، کھائی توں آؤنا۔ داتا توں جیہنے لاہور نوں آن وسایا۔ او کردے کرم جدوں۔ تے ہن چاچا دا سونے دا دروازہ تہانوں وکھانے آں۔ آ جاؤ، نالے آپوں ویکھنے آں، نالے تہانوں وکھانے آں سونے دا دروازہ۔ ہاں چاچا، کتھے گریا؟ السلام علیکم۔ ہاں جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، میں وی ٹھیک ہاں، امید کرنے آں تسیں وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم 4 دا وج گیا، سیکنڈ ٹائم دا اسیں جناب لاہور جا رہے آں۔ تے فی الحال اتھوں بائیک نال جانا، رات اوتھے رہنا، صبح صبح ماموں نوں چھڈن جانا لاہور۔ تے میں کہیا ولاگ ہن ہی شروع کر لینا، کتھے سرگی ولاگ بندہ پیا شروع کرے۔ ہن اسیں چلنے آں بائیک نال، اوتھے رات رہواں گے، صبح انشاءاللہ لاہور چلاں گے۔ لو جی، گڈی نوں سلف مار لیا، ہن اسیں چلنے آں بائیک نال، رات رہواں گے، صبح انشاءاللہ نکلاں گے لاہور نوں۔ ویڈیو پوری ویکھیو۔ پہلے اسیں ایئرپورٹ تے جاواں گے، فیر اسیں شہر وچ جاواں گے لاہور، اوتھے چاچو جان نوں ملاں گے، نال تہانوں پورا لاہور وکھاواں گے، ساڈے نال جڑے رہنا۔ لو جی، ٹائم 4:30 دا وج گیا۔ گڈ مارننگ ہے ساریاں نوں۔ اسیں وی نہا دھو رہے، ہن نکلنے آں لاہور نوں۔ تے ٹائم تقریباً 4:30 دا وج گیا۔ ہاں جی، ایہہ ویکھو، 4 وج کے 20 منٹ ہو گئے نیں۔ ہن چلنے آں لاہور نوں، نالے تہانوں لاہور وکھانے آں، نالے آپوں لاہور دا ماحول شول ویکھنے آں، انشاءاللہ، اللہ دے حکم نال۔ اے لو جی، اسیں الغنی پمپ تے اپڑ آئے آں، تے تیل پوانے آں پئے۔ ہاں جی، ہن ویکھنے آں کنے دی ٹینکی فل ہوندی ہے۔ الغنی پمپ۔ ہاں جی جناب، اسیں اپڑ ہوئے آں ایئرپورٹ تے۔ ہن تہانوں تعارف کرانے آں ساڈے نال کیہڑا کیہڑا بندہ ہے۔ راستے ویڈیو نہیں اوہناں دی بنائی، ستے رہے نیں۔ ہن آ جو ملانے آں ساڈے نال کون کون ہے۔ ہاں جی جناب، ایہہ ماموں جان ساڈے جا رہے نیں چھوٹے باہر۔ ہاں جی، ہور ایہہ ساڈے وڈے ماموں جان نیں۔ ہاں جی، ہور ایہہ بھائی جان نیں نال، تے نال کزن نیں علی صاحب۔ ہاں جی جوانو، جاگے ہو؟ ہلا ستے رہے نیں سارے راہ جناب۔ ایہہ راہ ویڈیو تاں نہیں بنائی ایہناں دی۔ ہلا سامان کڈھ لیا۔ اے لو جی، ماموں جان بھجدے ہی جاندے نیں، پتہ نہیں کاں دی جلدی نیں۔ ہاں جی جناب، کیسا لگا ایئرپورٹ؟ ودھیا۔ ایہہ جناب ساڈے ماموں جان پہلی وار آئے نیں زندگی چ ایئرپورٹ تے، تے لاہور وی پہلی وار آئے ہو نا؟ جی۔ صحیح ہو گیا، چلو اج لاہور تے ویکھ لیا جے نا۔ کوئی نا، آکھدے نیں جنہے لاہور نہیں ویکھیا، جمے ای نہیں اے۔ چلو مامے جان نے تے ویکھ لیا اے لاہور۔ اے لو جی، جنے آکھدے نیں ساڈی فوٹو بنا، میں کہیا تہاڈی ویڈیو بنانے آں۔ اے لو جی، اسی اتے پہنچ آئے آں تے فلائٹ 9:55 تے۔ ایہہ فلائٹ اے دوحہ۔ لو جی، مامے نیں چلے نیں، اوہناں نوں الوداع کرنے آں، ملنے آں۔ چلو ٹھیک اے۔ چلو سانوں فون مارو تے فیر کہ ٹر جائیے۔ ہاں۔ چلو اسی لاہور وچ ای آں فی الحال۔ آ جاؤ جی۔ چلو جی۔ لو جی، ماموں ساڈے چلے گئے نیں، ہن اسی چلنے آں لاہور شہر، اوتھے چاچو جان نوں ملنے آں۔ چاچو جان وی ویٹ کر رہے نیں ساڈا۔ آ جاؤ جی، آ جاؤ، چلیے، چاچے دے سوہرے پئے ہونے نیں اوتھے۔ 12,000 والا فون مار گیا، میں کہیا پھڑ کے لیا۔ اے لو جی، چاچو جان ساڈے آ گئے نیں۔ کرمل چاچو جان ساڈے تے سبز منڈی دے مالک نیں۔ اگے توں اینا آ، نیڑے لگ گئے۔ اے لو جی، اسی اپنا آئے اپنے چاچو جان کولے فروٹ منڈی۔ چاچو جان دی فروٹ منڈی چ اپنی دکان نیں ایتھے۔ ہاں چاچا، اگے بہو۔ ڈون، ڈون آ لاہور۔ چاچا ساڈا ڈون اے کہ لاہور دا۔ ہاں چاچا۔ اچھا، ہن کدھر جانا اے سرکار، کیہڑی سائیڈ؟ اے لو جی، چاچو جان نے آندے پہلے شربت دتا، اوہناں کہیا پہلے تسی شربت پینا، بعد لاہور ویکھنا اے۔ او چاچا دا توں فلماں ای بناندا رہنا ایں۔ ہاں مڑیو، کیسا شربت اے؟ اللہ مزیدار اے۔ چاچا آپوں پی نا، آپوں کیوں نہیں پیندا پیا؟ فیر سانوں بیمار کرنا جے ایڈا ٹھنڈا پیا کے۔ چاچا آپوں نہیں پیندا، چاچے دے بندے نے دھکا شاہی کیتی اے۔ او ایہناں دھکے نال پیا اے۔ ویسے پیاندا نہیں اے۔ اے لو جی، لاہور آئے آں، میں کہیا ٹماٹر لے چلیے، 200 دے 5 کلو ٹماٹر نیں تے ساڈے اوتھے 150 دے کلو اے ڈنگے۔ 150 دے، 200 روپے دھڑی۔ او ایہناں دے تے 200 روپے دے۔ اے لے، او جان کے آکھی جاندے 150 دے 5 کلو، 200 توں لئے نیں 5 کلو۔ اے لو جی، 200 دے لئے نیں 5 کلو ٹماٹر۔ ہاں باس۔ ہاں، 200۔ اے لو جی، تھوم والے کول آئے آں، 200 روپے کلو۔ کڈا سوہنا تھوم اے ویکھو۔ 200 روپے کلو تھوم اے۔ تے ساڈے ڈنگے 200 توں پا اے۔ ادرک کس طرح ای؟ اے لو، ادرک کس طرح ای؟ اے لو جی، 350 روپے کلو، ساڈے 200 روپے پا اے۔ ریٹ سن کے خوش ہوندا ای۔ ہاں؟ تسی آؤ گے میرے کول۔ اسی روز پئے آواں دے، صحیح اے۔ اے لو جی، ایہہ سبزی منڈی اے لاہور والی۔ میں کہیا ایہدے ریٹ شیٹ چیک کریے، نال کوئی سبزی شبزی لے چلیے۔ ہن آئے وی آں لاہور۔ ہاں جی چاچا جی، میں نال ای آں تہاڈے۔ چلو چلو۔ ہاں بھا، مرچ کس طرح اے؟ ہیلو، مرچ کس طرح اے؟ مرچ 400 دی 5 کلو۔ ہاں۔ جی مرچ، جی مرچ، جی مرچ۔ نہیں نہیں، صحیح اے۔ ہاں بھا، کریلے کس طرح نیں؟ 300 روپے دھڑی۔ 300 دے 5 کلو کریلے جے۔ تے ساڈے شہر 200-250 دے کلو جے۔ ہیں؟ آ لے لینے، چلو۔ جی جی۔ آلو کس طرح اے؟ تے پیاز؟ اے لو جی، آلو پیاز the rate same ای اے اوتھے ڈنگے والا۔ ہاں بھا، ٹینڈیاں کس طرح نیں؟ ہیں؟ 80 روپے کلو۔ ایتھے رش ای بہت زیادہ پیا۔ ہاں چاچا، مرچاں۔ نیمبو کس طرح چاچا؟ 600 روپے کلو، 300 روپے۔ ایہہ 600 روپے کلو اے، 300 دے کلو۔ ہاں جی، ایہہ صحیح جے لینے واسطے۔ ہاں، نہیں، ایہہ پیلے ٹھیک۔ 600 دے کلو نیں ایہہ۔ جا۔ ہاں صاحب، بھنڈی دا کے ریٹ اے؟ ہیں؟ 900 پنجاب والا اے، 600 حیدرآباد والا اے۔ صحیح ہو گیا۔ ایہہ کیہڑا اے، حیدرآباد یا پنجاب؟ اچھا، پنجاب۔ ایہدا کے ریٹ اے، کلو کس طرح اے؟ 180۔ ہیں؟ 180؟ ایہہ 200 تے 180 روپے کلو ہو گیا نا، 900 نال۔ صحیح ہو گیا۔ چلو، کلو اک دے دیو۔ اے لو جی، ایہہ جوان منڈی لٹ کے لے آیا جی۔ ایہہ کتھوں لے آندا جے سرکار اینا مال؟ ایہہ چاچے دی واقفیت ای آئے ہوئے۔ اللہ۔ منڈی دا سفر نہیں دیکھے نہیں۔ واہ جی، فروٹ ای فروٹ جنے لے آئے جے۔ ایہہ کی اے، لوکاٹ؟ واہ جی، ماشاءاللہ۔ بھائی، کیلے ویکھو، پورا لنگر چک آئے جے۔ چاچا ساڈا مالک اے نا لاہور والی منڈی دا، فروٹ دا۔ چاچا دا مینوں انڈر گراؤنڈ ای رہن دے توں۔ چلیے ہن کرے ناشتہ پانی کریے۔ ایہہ جو ناشتہ کرنے آں، باشے میں جانا، دربار جانا۔ بھلا سارے کریا سیر کرانی جی۔ فیر جانا جی۔ اللہ۔ ہاں بالکل، ٹائم بڑا ای، اسی ویہلے آں چاچا، توں نہ ٹینشن لے۔ چلو جی، آ جاؤ۔ ہاں جی جناب، اسی ہن ناشتہ کرن آئے آں، پھجے تے سپیشل پائے کھان آئے آں۔ ہن ویکھنے آں کیسے نیں۔ ہاں جی بھائی جی، کے حال اے؟ ٹھیک او؟ اللہ دا شکر بھائی۔ ایہہ سیٹ ہویا جناب، پھجے دے سری پائے نیں، مشہور نیں۔ اسی ہن آتی کھانے آں، نالے تہانوں دسنے آں کیسے نیں۔ ہاں جی، کے حال اے بھا جی؟ ٹھیک او؟ ودھیا او؟ ایہہ پائے جناب۔ ہاں چاچا۔ ہاں جی۔ ایہہ لو جی، کھانے آں، نالے تہانوں دسنے آں کیسا ذائقہ پھجے والیاں دا۔ آ جاؤ جی۔ آ جاؤ جی، آ جی، ہتھ دھو لو، ہتھ دھو لو پہلے۔ ہتھ والا سسٹم کتھے؟ ہتھ دھونے نیں بھراوا۔ ایہہ لو جی، آرڈر اسیں دے چھڑے نیں۔ ہاں چاچا جی، پھجا کتھے؟ کیہڑا؟ او نہیں، ایہہ تے میرے خیال پوترے دوترے نیں، پھجا تے جاندا رہیا۔ پھجا ماریا مشہور آ نا پھجا۔ پھجا نہیں مشہور؟ ہاں۔ کراچی تک مشہور ہے پھجا۔ اچھا۔ ایہہ ہی پھجا جا کے۔ اللہ، مینوں نہیں جے پتا ہے، پہلی وار میں آیا۔ پہلی وار، پہلی 1200 پیالہ دا۔ 1200 دا پیالہ جے سوہنیو۔ ایہہ لو جی، چھوٹے پائے آ گئے نیں۔ اک اسیں آرڈر دتا چھوٹے پائیاں دا تے اک آرڈر وڈیاں دا تے نال نہاری ہے۔ ہاں جی، چھوٹے پائے آئے جے۔ ماشاءاللہ، تے نال گرم گرم نان۔ کم ہو گیا، ہوٹل نہیں ہے۔ ہلا، کنا کو بل بنوانا جے؟ پتا نہیں۔ چلو بندا فیر دسنے آں تہانوں کنا بل بنیا۔ زیادہ بندا کہ 15 بندا، کنا بن جانا۔ ہاں جی لالا جی، چیک کرو۔ چکو، چکو، پائے نوں چکو، ہاں۔ پائے نوں چکیا جی؟ نہیں، نہیں، کھانا جی، اونج نہیں چکنا، اونج میں چک بیٹھا اک واری۔ منہ چ پانے وچ چکو۔ ایہہ لو جی، چاچا کے پیا دا، میں پائے کھاندا ہی نہیں ہے۔ اوہ ثابت پایا لے گیا جی چاچا چک کے۔ ہن اسیں اتھے بیٹھ پئے، ویکھو تسیں۔ ایہہ لو جی، آہ نہاری آئی جی۔ نہاری وی کھانے آں تے پائے وی کھانے آں، فیر تہانوں دسنے آں۔ ہائے ہائے ہائے، مزہ آ گیا، نال مٹھی لسی۔ ہیں؟ میں وی مٹھی آکھنا پیا۔ ایہہ لو جی، نال مٹھی لسی۔ ہائے مزہ آ گیا۔ مٹھی ہے چاچا، تیری مٹھی ہے، پیوی آ توں۔ ایہہ لو جی، پایا کھانے آں، فیر تہانوں دسنے آں کیسا ہے۔ ایہہ ہے بڑا گرم جے بڑا۔ پایا سارا چاچا لے گیا، اسیں تے شورا ہی پی لگے۔ دو چار پا گئے، دو چار لے کے دور۔ ہے کوئی گل کہ کوئی نہیں؟ بہترین۔ مچھے پائی آندے، مچھے پائی آندے پئے جی۔ السلام علیکم۔ ٹھیک ہے کہ نہیں؟ چلو، ہن دوجے۔ ایہہ لو جی، وڈے پائے آ گئے نیں، کھانے آں وی، چیک کر کے دسنے آں۔ ہاں جی جناب، چیک کرو۔ مزہ آ گیا، لسی دا تے مزہ آ گیا۔ وڈے پائے وی چیک کرو۔ وڈے پائے دسنے آں کیسے نیں۔ پیس بوٹی ہے۔ ہاں جی، ہے کوئی ول گل؟ جناب، کھا لین دے، فیر دسنا، پیالہ مکا کے دسنا۔ مینوں لگدا ویڈیو تے لا کے تے چکراں وچ ویڈیو۔ ہاں علی، کیہڑی ول ہے؟ کیہڑا مال ٹھیک ہے تروں وچوں؟ ہیں؟ نا مطلب پیسے پورے ہو جان دے۔ واقعی مزہ یار۔ ہاں چاچا، واقعی مزہ۔ مزہ نہیں آیا۔ چاچے نوں پسند آئے نیں، چاچے کھا چھڑے نیں۔ ایہہ ویکھیا چاچا کہندا کھاندا نہیں میں۔ تے ہڈیاں کھا صاف کر چھڑے، کہندے نیں ہڈیاں نیں۔ ہاں جی لالا جی، چیک کرو ہاں اک واری تسیں پائے۔ پیالے اینے کے کرنے جے چاچا، وے منڈی آؤندا جے۔ او چاچا، پراہنے اسیں آئے آں، کھائی توں آؤنا۔ ہاں جی لالا جی، چس آئی ہے؟ ہاں، کیہڑے ودھیا نیں؟ ہیلو؟ ہیلو جی، لالے دی پیا دے چھوٹے ودھیا نیں۔ صحیح ہو گیا۔ چلو، وڈے فیر اسیں کھانے آں۔ اے لو جی، پائے پئے کھانے آں، تسیں ویکھ کے دسو ساریاں نوں چک کے کنے کھادے۔ اے ویکھ لو ہڈیاں کدے کے چوکھیاں پیا۔ جیہڑا بندہ آہندا میں صبح ناشتہ کر کے آیا۔ چاچا آہندا میں تے کر رہیا، تسی کرنا تے کر لو۔ سارے پائے چاچا کھا گیا۔ ہاں وئی چاچو جی، پائے کھادے نیں، مزہ آیا؟ مزہ بڑا، پیسے دا مزہ آ گیا۔ پیسے دین دا مزہ نہیں آیا۔ ہائے، ہائے، ہائے۔ اگے 4.5 دا بنا رہیا، مزہ تے اوہ مزہ وی چاچا توں لیندا رہیا، جو جاندے پائے توں کھا گیا ساڈے۔ ہیں۔ لو جی، پائے شائے کھا کے اسی داتا دے دربار آ گئے۔ میں کہیا ایتھوں حاضری پائیے، اک نال ویکھیے کے نظام ہے۔ لو جی، پہلے وضو کرنے آں، فیر اگلا نظام ویکھنے آں۔ جا ویکھ لیا۔ جمعہ پڑھ کے جائیے۔ واری داتا توں، جنھے لاہور نوں آن وسایا۔ او کر دے کرم جدوں، او داتا سوہنا، کر دے کرم جدوں، فیر لاؤندے کوئی نہ دیری۔ میں در در کیوں جاواں، میں در در کیوں جاواں، میرا پیر علی۔ اے لو جی، ہن تھلے چلنے آں، وضو کرنے آں پہلے، تے فیر آونے آں اُتے۔ اے لو جی، وضو شضو کرنے والی جگہ ایتھے بنی اے۔ اے لو جی، جوان وضو پئے کردے نیں، اُتے ویکھ لو پکھے لگے نیں، بہترین نظام اے۔ اے لو، چاچو جان نے وضو کر لیا۔ میں وی وضو شضو کر لیا، ہن اُتے چلنے آں دربار تے۔ اے ملنگ پئے نیں شاید لمے۔ لو جی، رونقاں لگیاں نیں دربار تے۔ سارے اچی آواز پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ۔ اے لو جی، اس پلے مسجد اے تے اور دربار پرلے پلے رہ جاندا پچھلی سائیڈ تے۔ اج ہے وی جمعہ، تقریباً 12 وجے مسجد دے بوہے کھلن دے۔ اے لو جی، ہن ایتھے دو نفل ادا کرنے آں، فیر گھر جانے آں۔ اے لو جی، مترے بھرا ایتھے آئے نیں۔ مہمان نیں میرے حضور دے۔ اللہ، اللہ جنت دے گا انشاءاللہ۔ کی کرنا جے؟ لو جی، درباروں اسی ہوئے آں تے ہن چاچا دا سونے دا دروازہ تہانوں وکھانے آں۔ آ جاؤ، نالے آپوں ویکھنے آں، نالے تہانوں وکھانے آں سونے دا دروازہ۔ آ چاچا، کتھے گریا؟ نال ہی یار۔ اللہ نال ہی اے۔ اے لو جی، سونے دے دروازے دے کولے اپڑ آئے آں، ویکھنے آں، نال تہانوں وکھانے آں۔ ایہہ جناب سونے دا دروازہ، وچ ایہہ سونا لگیا وے۔ ایہہ سونے دا دروازہ تے مسجد نوں لگیا، مسجد ہی ہے نا چاچا؟ ایہہ جناب مسجد ہے دربار والی۔ ہاں چاچا، پکا سونا ہی اونج۔ ہاں، کلی نہ چڑھی ہووے۔ صدیاں ہو گئیاں، پکا کچا۔ ایہہ لو جی، دروازہ ویکھ لیا۔ تے چاچا، دروازہ کنے لایا؟ کنے؟ اچھا جی، ایہہ بھٹو دروازہ لایا سونے دا، ایہدے وچ لگے آ۔ تے باہر سیفٹی ہے۔ اور بازار ہے لاہور والا، تے پکیاں پکائیاں دیگاں لبھدیاں نیں دربار تے کھڑنے واسطے۔ ہاں جی جناب، لاہور اسی پھریا، بڑا ہی مزہ آیا۔ ہن چاچو کول اجازت لینے، ہن گھر چلنے آں۔ ہاں چاچو جان، ہن سانوں دیو اجازت، ہن اسی گھر چلیے۔ ہاں، جائیے کہ نہ جائیے؟ چاچا، توں آپوں جاندا ہی نہیں ساڈے نال۔ او چاچا، سو کم ہے، جان دے ہن۔ سانوں اجازت دیو، اللہ سوہنے دے حوالے۔ بہت مہربانی جناب۔ ایہہ لاہور دیاں سیراں کرائیاں جے۔ اوکے۔ لو جی، لاہور اسی ویکھیا، نالے آپوں ویکھیا، نالے تہانوں وکھایا۔ جمعہ آ، لاہور تقریباً بند آ، بادشاہی مسجد ہی بند ہے، مینار پاکستان ہی بند آ۔ پچھلے ٹائم کھلنا ہے شام نوں، تے سانوں تھوڑی جلدی، ہن اسی چلنے آں گھر۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنی ہے۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو چ۔ اپنا خیال رکھیو، دعا یاد رکھیو۔